بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اپنے آپ نوں یاد رکھنا، اپنے آباء و اجداد نال جھاتی مارنی، جتھے تسیں رہندے او، ایہدیاں روایتاں نوں مد نظر رکھنا، ایہہ زندہ قوماں دی پہچان ہے۔ اسیں اس ویلے بالکل اپنی روایات نوں بھل گئے ہاں۔ اسیں نفسا نفسی دے اس دور وچ وڑ گئے ہاں جتھے بالکل سانوں کجھ وی یاد نہیں۔ لیکن اس نفسا نفسی دے دور دے وچ کجھ بندے ایسے ہن جیہڑے کہ ہمیشہ کھوج دی تلاش وچ رہندے نیں۔ تے اج جدوں میں گزر رہیا سی تے مینوں اک ایسی پرسنیلٹی نظر آئی جنہاں نے اپنی پوری زندگی، اپنی پوری حیاتی جیہڑی ہے، اوہ تاریخ دا مطالعہ کردیاں ہویاں گزاری۔ اج جیہڑی شخصیت میرے نال موجود ہے، ایہناں دے سینے دے وچ کئی چیزاں دفن نیں، ایہناں نوں بڑا کجھ یاد ہے، لیکن اک افسوس ہے کہ ایہناں نے ایتنا کجھ پڑھن دے باوجود، ایتنا کجھ ویکھن دے باوجود، اینا پھرن پھران توں بعد وی کوئی ایسی چیز مرتب نہیں کیتی کہ جیہڑی ایہناں دے جان توں بعد سانوں ایہناں دی کوئی یاد دواندی رہوے۔ کیونکہ تاریخ دے جیہڑے پیاسے ہوندے نیں، اوہناں دی ایہہ کہہ لو کہ اوہ ختم تے ہوندے نہیں، اوہناں دیاں باقیات وی رہیاں رہندیاں نیں۔ جس طرح اج ایہہ پرسنیلٹی میرے نال موجود نیں، ایہناں وی اپنی زندگی پوری نالے اپنی نوکری کیتی تے جیہڑا ایہناں کول ٹائم بچدا سی، اوہ ایہناں نے پڑھن پڑھان وچ گزاریا۔ اگوں ایہناں نال جیہڑا اک ہور اللہ تعالیٰ دا ایہناں دے اتے کرم ہویا ہووے کہ ایہناں دی شادی وی اک ایسی شخصیت دے گھر ہو گئی جیہڑے اپنی ذات دے وچ اک مکمل قوم سن اور لکھن لکھان نال تے پڑھن پڑھان نال وی اوہناں دا بڑا گہرا جیہا تعلق سی۔ چلو، ایہدے تے اسیں انشاءاللہ کسے ویلے فیر گل کراں گے۔ اج سب توں پہلاں اسیں ایہناں کولوں منڈی بہاؤالدین دے بارے پچھاں دا، تے میری مراد ایہہ جیہڑی میں گل کیتی ہے، ایس ٹی شاہ صاحب نیں، جیہڑے میرے نال اس ویلے موجود نیں۔ ایس ٹی شاہ صاحب کولوں اسیں اج پچھاں گے کہ جدوں منڈی بہاؤالدین دی ونڈ ویتر ہوئی سی، جیہنے منڈی بہاؤالدین دا نقشہ بنایا سی، اوہ آرکیٹیکچر کون سی تے منڈی بہاؤالدین نوں اوہنے کس طرح کر کے ایہدا نقشہ لیکیا۔ غلہ منڈی دے وچ چونکہ ایہہ سنیا کہ اس ویلے کیمپ ہوندا سی، تے ایہہ ساری گل، چلو، مینوں تے اتنا نہیں پتا، اج ایس ٹی شاہ ہوراں کولوں پچھاں گے کہ ایہہ نقشہ منڈی بہاؤالدین جدوں آباد ہویا تے ایہدیاں جدوں لائناں ماریاں گئیاں تے لائناں کیہنے ماریاں تے کنہاں کنہاں چیزاں نوں مدنظر رکھیا گیا، ایہدی کی ہسٹری ہے۔ السلام علیکم شاہ جی۔ جی، وعلیکم السلام۔ میں تہاڈے اگے سوال تے کر ہی دتا، تسیں ہن مینوں کائنڈلی ایہدا ذرا جواب دیو۔ بس ایہدا اس طرح ہے کہ جی، جدوں انگریز نے 1849 دے وچ، مارچ 1849 دے وچ پنجاب نوں اپنی حکومت دے وچ شامل کیتا، بلکہ ایسٹ انڈیا کمپنی سی اودوں، برطانیہ دی حکومت وی نہیں سی، ایسٹ انڈیا کمپنی سی۔ ہاں۔ تے اوہناں نے ایہہ زرخیز چونکہ علاقہ سی، زرعی علاقہ سی، ایتھوں دی پیداوار نوں لندن اور اپنے دوسرے مقبوضیاں دے وچ بھیجنے واسطے ایتھے زراعت نوں ترقی دین دا منصوبہ بنایا۔ چونکہ ایتھے دریا سن، پنج دریا سن، اوہناں دا پانی استعمال کرنے واسطے اوہناں نے نہری منصوبہ بنایا۔ اور نہری منصوبے دے نال نال اوہناں نے فیر اس سرزمین نوں، جیہڑی ساڈے منڈی بہاؤالدین دے ایریے دے وچ وی ہے، ایتھے منڈیاں اوہناں نے بنانے دی پلاننگ کیتی، جس دے وچ منڈی بہاؤالدین، بھلوال منڈی، پھلوروان منڈی، ایہہ ریلوے لائن دے پیرلل ایہناں نوں بنایا گیا۔ اور اس دا نقشہ بنایا گیا، اوہ نقشہ بنایا سی جان عالم، ایہہ ڈسٹرکٹ انجینئر سی ضلع گجرات دا۔ ایہہ گورا سی سر جی؟ نہیں جی، ایہہ جان عالم جیہڑا ہے، ایہہ جلال پور جٹاں دا رہن والا سی۔ جی جی۔ اوہنے نقشہ بنایا سی۔ اس نقشے دے تحت ایہہ غلہ منڈی بنی پہلاں، فیر اس توں بعد ایہدے نال اک کالونی بنائی گئی، اوہنوں نوٹیفائی کیتا۔ جیہڑا کہ اج کل 5 وارڈ اے۔ جی جی۔ تے بعد دے وچ ایہنوں اک آبادی نوٹیفائی کر دتا گیا۔ یعنی 5 وارڈ نوں اوہناں نے اک کالونی دی شکل دتی، غلہ منڈی دے بالکل لاگے۔ جی جی، غلہ منڈی دے چارے پاسے جیہڑیاں سڑکاں نیں اوہ 80 فٹ چوڑیاں اوہناں نے بنائیاں۔ باقی شہر دی جیہڑی نقشہ سی، اوہ 62 فٹ دیاں سڑکاں بنائیاں۔ اچھا، جس ویلے اوہناں نے یار ایہہ نقشہ لیکیا تے اوہدے وچ باقاعدہ طور دے اتے ایہنوں بازار دسیا گیا یا ڈائگنوز کیتا گیا؟ نہیں، بازار نہیں، ایہہ منڈی دے طور تے۔ نہیں، منڈی تے غلہ منڈی جتھے ہے، اوتھے تے ایس ویلے وی غلہ منڈی اپنی اصلی حالت وچ موجود ہے نا جی؟ جی جی جی۔ اصل ہویا انج کہ 1901 دے وچ رسول دے مقام تے ہیڈ ورکس بنایا گیا اور 1898 دے وچ ایہدی پلاننگ کیتی گئی سی۔ جی جی۔ 1901 دے وچ نہر لوئر جہلم، جیہڑی ایہہ مونگ والی نہر کہواندی اے، جی جی۔ ایہدی کھدائی شروع ہوئی۔ سن 1905 دے وچ اس نہر دے وچ پانی چھڈیا گیا، لیکن ایہدی جیہڑی اریگیشن اے یا آبپاشی اے، اوہ ضلع شاہ پور یعنی سرگودھا، جی، فیصل آباد، جھنگ واسطے سی۔ سن 1906 دے وچ نہر اپر جہلم، جیہڑی ہیڈ جگو توں نکلدی اے، اوہدی کھدائی شروع ہوئی اور سن 1912 دے وچ اوہدے وچ پانی چھڈیا گیا۔ اوہ ضلع گجرات، یعنی موجودہ ضلع منڈی بہاؤالدین دی اریگیشن دے واسطے اوہنوں ایکٹیو کیتا گیا سی۔ جدوں کھال، موگے وغیرہ بنے، مائنر بنے تے برانچ نہراں بنیاں، جیویں جھنگ برانچ اے، جنہاں نوں تن نہری کہیا جاندا اے۔ تے اس توں بعد فیر ایہہ پروگرام بنایا گیا کہ ایتھے غلہ منڈی بنائی جائے، جتھے ساری جنس جیہڑی اکٹھی ہووے، اور فیر اوہنوں ریلوے لائن دے پیرلل سی اسٹیشن، ایتھے ہے سی پنڈی بہاؤالدین دے ناں تے۔ سن 1924 دے وچ ایہنوں منڈی بہاؤالدین دے ناں توں موسوم کیتا گیا۔ اس توں پہلے ایہہ پنڈی بہاؤالدین۔ یعنی ریلوے جیہڑا سٹیشن سی، اوہ وی پنڈی بہاؤالدین دے نام نال ہی سی؟ جی جی، بالکل، پنڈی بہاؤالدین دے ناں دے نال سی۔ ایتھے جیویں اج کل سوسائٹیاں بن رہیاں نیں، جنہاں نوں ہندی سنسکرت دے وچ تلونڈی کہیا جاندا اے، اوہ تلونڈی بنائی گئی، یعنی اک ہاؤسنگ سوسائٹی بنائی گئی اور اس دے پلاٹ ویچے گئے۔ اس وقت ایتھے من لال سنگھ اک ڈوگرا سی، جیہڑا ڈپٹی کمشنر سی۔ اس نے کمپیٹیشن کرا کے لوکاں دے وچ، آپس دے وچ ایہہ پلاٹ ویچے اور بڑے اچھی قیمت دے اتے ویچ چھڈے۔ اوہدے نال گورنمنٹ نوں بڑی آمدن ہوئی، کیونکہ نہراں دے بننے توں بعد ایہہ چک بنے سن۔ جی جی۔ ایہہ چک جیہڑے نیں۔ اچھا، جدوں ایہہ پہلے نقشہ لیکیا گیا، اس ویلے چکاں دا کوئی ذکر نہیں سی؟ نہیں جی، چکاں دا کوئی ذکر نہیں سی۔ پہلا چک بنایا گیا اے چیلیانوالہ سٹیشن دے کول۔ جی جی، چک نمبر 1۔ چک نمبر 1۔ اور ایہہ منڈی بہاؤالدین جیہڑا اے، ایہہ چک نمبر 51 سی۔ ایہدے دو پٹواراں جیہڑیاں نیں، اوہناں دا رقبہ ایہدے شامل کیتا گیا۔ ایہدا پنڈی بہاؤالدین اور کوٹ احمد شاہ۔ جی۔ ایہناں دا، بلکہ اوہدی ونڈ۔ اچھا، کوٹ احمد شاہ جیہڑا اے، بڑا قدیمی اے جی؟ جی، کافی پرانا اے۔ جی جی۔ بلکہ اس طرح اے کہ جیہڑی یعنی پنڈی بہاؤالدین یا منڈی بہاؤالدین دے نال ہی ایہہ کوٹ احمد شاہ آباد سی؟ نہیں، منڈی بہاؤالدین توں پہلاں آباد سی۔ اچھا، منڈی بہاؤالدین توں وی ایہہ کوٹ احمد شاہ جیہڑا اے پہلے آباد سی؟ پہلے آباد سی۔ امام بارگاہ جیہڑی اے بازار والی، اوہدے وچ جیہڑی گلی اے، گلی دی جیہڑی مغربی نالی اے، اوہ کوٹ احمد شاہ دی پٹوار دے وچ اے، اور جیہڑی مشرق والی نالی اے، اوہ پرانی پنڈی دی رقبے دی اے۔ اچھا، مرکزی امام بارگاہ وی اتنی قدیمی اے جتنی قدیمی منڈی بہاؤالدین اے؟ نہیں نہیں، ایہہ سن 47 توں بعد سادات جیہڑے سامانہ توں آئے سن، اوہناں نے اس نوں امام بارگاہ دے وچ۔ مثال دے طور تے اوہ کیہڑے سادات سن جناب، اوہناں دا کوئی نام یاد اے تہانوں؟ جی، مینوں ہن اینا یاد نہیں اے، لیکن مقبل شاہ صاحب نے۔ یعنی ڈاکٹر مقبل صاحب؟ جی، ڈاکٹر مقبل صاحب، رضوان شاہ صاحب سن، ایتھے آڑھتی رہے نیں، اوہناں دے والد صاحب سن۔ جی، جی۔ اور سارے جیہڑے بزرگ آئے سن سمانے توں، اوہناں نے ایہہ آباد کیتی۔ اچھا، گل ہو رہی سی پٹوار دی تے منڈی بہاؤالدین دے قدیم ہون دی۔ جی، جی۔ اس وقت 1920 دے وچ ایہہ نقشہ بنیا۔ جی، جی۔ 1920 توں بعد ایہدی کنسٹرکشن شروع ہوئی۔ تے سن 1947 تک اجے مکمل آباد نہیں سی ہویا۔ منڈی بہاؤالدین شہر اس وقت ریلوے روڈ توں لے کے روز سینمے والی روڈ تک اور کالج چوک والی سڑک توں شیخ سلیم مرحوم کپڑے والے دی دکان دی گلی تک ایہہ شہر سی۔ گوڑھا محلہ، منشی محلہ، سکول محلہ، ایہہ شہر توں باہر سن۔ ایہہ نواحی بستیاں، جیویں کہندے نیں لوکڑیاں، ایہہ اوہ سن۔ اور تسیں اج وی اگر ایہہ نقشہ تسیں گوگل دے اتے ویکھو تے منڈی بہاؤالدین شہر جیہڑا ہے، ایہہ چونکہ پلاننگ دے تحت بنایا گیا سی اور ریلوے لائن دے پیرلل ایہنوں بنایا گیا تے ایہدیاں گلیاں اور سڑکاں جیہڑیاں نیں اوہ ریلوے لائن دے بالکل پیرلل نیں۔ لیکن جیہڑا گوڑھا محلہ، منشی محلہ، سکول محلے دیاں گلیاں اور اودھر دیاں سڑکاں نیں، اوہ گوگل تے تسیں ویکھو گے، اوہ صحیح شمالاً جنوباً جیہڑے قلعہ بندی ہے، ایہدے حساب نال ہے، کیونکہ لوکاں دی زمین، زرعی زمین جیہڑی ہے، اوتھوں خرید کے تے اپنے مکان وغیرہ بنائے سن۔ اس واسطے اوہ نقشہ اوہناں دا، اوہناں دی سمتاں جیہڑیاں نیں، تھوڑی جیہی مختلف نیں۔ اچھا شاہ جی، نقشہ ایس ویلے اویلیبل ہے کسے پاسے؟ سر، گوگل تے اویلیبل ہے۔ اچھا، گوگل دے اتے اویلیبل ہے۔ گوگل تے تسیں دیکھ سکدے ہو۔ تھوڑا جیہا ایہدا رخ جیہڑا ہے، گوڑھا محلہ، منشی محلہ، سکول محلے دا مختلف ہے بنسبت بازار اور پنج وارڈ دے۔ تے پنج وارڈ دا اس وقت سن 47 توں پہلے نام سی بلاک 1، بلاک نمبر 1۔ بعد دے وچ جس لے ونڈ ونڈائی ہوئی ہے پاکستان بننے توں بعد، تے ایہہ تقسیم دے وچ فیر ایہدا ناں وارڈ نمبر 5 آ گیا۔ اودوں وارڈ بنائے گئے نا جی، تے وارڈ نمبر 5، اور اوہ ایسا مشہور ہویا کہ ایہنوں کسے دا ناں ہی نہیں یاد۔ یعنی اوہ وارڈ توں ہی معصوم ہو گیا۔ معصوم ہو گیا۔ تے منڈی بہاؤالدین دے جیہڑے محلے نیں، جیہدے چ اوہ گاندھی محلہ ہے۔ جی، جی۔ گاندھی محلے دی ساری زمین سکھدیو سنگھ اور تارا سنگھ، دو بھرا سن گاندھی، سکھدیو سنگھ گاندھی تے تارا سنگھ گاندھی، ایہناں دی ایہہ ملکیت سی، پرانی پنڈی دے سن ایہہ۔ تے بعد دے وچ ایہدا ناں محلہ عثمانیہ اور محلہ توحید گنج رکھ دتا گیا۔ پاکستان بننے توں پہلاں جدوں نقشہ بنیا سی، اودوں اسٹیشن دا منہ بالکل سامنے ہے سی اور ایہہ گاندھی محلے دے وچوں گزر رہیا سی۔ ایہناں بھائیاں نے سٹے لے لیا۔ اوہ بڑا عرصہ چلیا۔ جس وقت گورنمنٹ نے اوہ سٹے تڑایا تے فیصلہ ایہہ ہویا سی کہ آئندہ جدوں وی ایتھے محلہ کوئی آباد ہوئے گا یا آبادی ہوئے گی، اس دا ناں گاندھی محلہ ہوئے گا۔ ایہہ ایہناں تارا سنگھ گاندھی وغیرہ دی ڈیمانڈ سی عدالت توں۔ تے اسے واسطے فیر بعد دے وچ ایہدا ناں گاندھی محلہ رکھیا گیا۔ ایس ویلے وی گاندھی محلہ ہی ہے کہ اوہنوں چینج کیتا گیا؟ سر، مشربہ اسلام ہو گیا، ہن اوہ محلہ عثمانیہ ہے، محلہ توحید گنج ہے۔ اسیں نام چینج کر دتا۔ جس طرح کہ میں عرض کیتی نا کہ ڈپٹی کمشنر سی من لال سنگھ ڈوگرا، اوہنے ایہہ زمین کمپیٹیشن کرا کے کافی مہنگی ویچی سکھاں، ہندوآں اور مسلماناں دے درمیان۔ لہٰذا اوہدے ایوارڈ دے طور تے اوہنوں اک گیٹ ایریکٹ کرنے دا تحفہ دتا گیا۔ جیہڑا صدر گیٹ جیہڑا اج کل کہواندا ہے، ایہہ ایکچولی من لال سنگھ گیٹ ہے۔ ہاں۔ اور ایہہ جیہڑا بازار ہے صدر بازار، ایہہ لال بازار ہے۔ ہاں۔ ایہہ صدر بازار تے اسیں بعد دے وچ ایہدا ناں کیتا ہے نا۔ اچھا سر جی، ایہہ مینوں دسو کہ اک عدالت کوئی فیصلہ کردی اے، جی۔ تے کیا اوہنوں اس فیصلے توں ڈینائی جیہڑی اے اوہ کیتی جا سکدی اے سر جی؟ جس طرح کہ تسیں دسدے پئے او کہ پہلے اوہناں نے اک کیس کر کے پہلے سٹے لیا، فیر جدوں اوہناں دا راضی نامہ ہویا، جدوں سٹے ٹٹیا تے اوہناں نے کہیا بھئی اس محلے دا نام جیہڑا نا گاندھی محلہ رکھیا جائے گا۔ اور تے عدالت نے وی ایہہ فیصلہ دتا تے فریقین نے وی ایہہ تسلیم کیتا کہ ٹھیک اے، سانوں کوئی گلہ نئیں کہ ایہدا نام جیہڑا نا گاندھی محلہ رکھیا جائے یا رکھ دیو۔ تے اوہ فیر گاندھی محلہ چلدا آیا، قیامِ پاکستان توں بعد وی چلدا آیا، ہن تیکن گاندھی محلہ ای بولیا جاندا اے۔ اچانک توں عثمانیہ محلہ، کیا ایہدے واسطے سر جی کسے پاسوں کوئی اجازت لئی گئی عثمانیہ محلہ ایہدا نام رکھن دے، یا اوس عدالت دے فیصلے نوں مناسب ای نئیں سمجھیا گیا؟ سر، ایہہ باقاعدہ گورنمنٹ نوں اپلائی کر کے تے دلائل وغیرہ دے کے تاں ایہہ رکھے جاندے نیں ناں۔ لیکن چونکہ فریقین تے موجود نئیں سن، اک ای فریق سی ساڈا پاکستانیاں دا، مسلماناں دا، اسیں فیر جو وی یعنی ایہہ تے یک طرفہ ڈگری ہوئی نا فیر؟ یک طرفہ ڈگری ہوئی۔ یعنی ایہدا وی کیس عدالت وچ گیا اے؟ جی، گیا ہوئے گا، میں ایہہ میرے اچھا، تہانوں نئیں پتہ ایس گل دے اتے۔ عثمانیہ محلہ دی جیہڑی اے نا، ایہدا نام گاندھی محلہ توں عثمانیہ کیکن چینج ہویا، ایہدا تہانوں کوئی نئیں پتہ؟ نئیں پتہ۔ ٹھیک ہو گیا۔ اچھا شاہ جی، ایہہ مینوں دسو کہ ریلوے سٹیشن دی جیہڑی ایتھے جیہڑا قیام اے، ایہہ ظاہر اے، ایہہ بڑا قدیمی اے، بڑا پرانا اے۔ ایہہ ریلوے لائن جیہڑی اے، ایہدے بارے وچ تسیں کی پڑھیا یا تسیں کی سنیا ہن تیکن؟ جدوں رشیا اور انگریز، ایہناں دا آپس دے وچ چپقلش سی اور روس افغانستان ول موو کردا سی تے انگریز نے افغانستان نوں اک بفر سٹیٹ دے طور تے ڈیورنڈ لائن بنا کے تسلیم کیتا اور اوہدی کوشش ایہہ سی کہ روس ایدھر نہ آوے انڈیا ول۔ تے اوہنے بارڈر اپنے طرفوں جیہڑا اوہدے ذہن دے وچ ہے سی ڈیورنڈ لائن والا، اوتھے تک ریلوے لائن وچھائی، اوہنوں کہندے نیں فارورڈ پالیسی۔ اوہ ریلوے لائن بنوں، میانوالی، کندیاں توں ہوندی، ایدھروں منڈی توں گزر کے مین لائن نال مل رہی سی لالہ موسیٰ۔ ایہہ 1897 دی گل اے۔ 1897 دے وچ ایہہ ریلوے لائن پئی۔ فیر اس ریلوے لائن دے واسطے کہ بھئی ریلوے لائن ہے تے غلہ منڈیاں بنائیاں جان، تے فیر ایہہ بھلوال اور پھلروان منڈی جیہڑی اوہناں نوں بنایا گیا اور ہر جگہ تے نال نال آبادی دا وی منصوبہ پورا کیتا۔ جیویں منڈی یعنی بار برداری واسطے وی ریل ای استعمال ہوندی سی اوس ویلے؟ جی، ریل ای ہوندی سی۔ اوس وقت کتھے ایہہ چیزاں ہے سن، ٹرک اور گڈیاں جیہڑیاں نیں۔ ایہہ جیہڑے لاگے لاگے پنڈ نیں، ایہدے وچ تے کھوتے گھوڑے تے گڈے شڈے، گڈے ریڑھے استعمال ہوندے ہون گے اوس ویلے سر؟ جی، ایہہ بار برداری دا اکو ایہی ذریعہ سی، گڈے، ریڑھے۔ اگر کسے پاسے دور کھڑنا ہووے تے فیر ریل نوں استعمال کیتا جاندا سی؟ جی، ریل ای استعمال ہوندی سی۔ اچھا شاہ جی، ایہہ دسو کہ ایہہ منڈی بہاؤالدین وچ ظاہر اے جس ویلے ایتھے آبادی دا کوئی سینیریو ہے سی، کوئی آبادی دا کوئی نقش ملدے نیں بڑے پرانے۔ منڈی بہاؤالدین دا جیہڑا سٹیشن اے، ایہہ بڑا پرانا اے۔ تسیں دسدے پئے او کہ ایہہ 1895 دے وچ ایہہ ریلوے، 97 دے وچ ایہہ ریلوے لائن وچھائی گئی تے نال ای فیر سٹیشن وی بن گئے ہونے نیں۔ اوس توں بعد فیر منڈی وی بن گئی تے ظاہر اے ایتھے آبادی جیہڑی اوس ویلے وی بڑی زیادہ ہونی اے۔ ہندو وی ایتھے آ گئے، اپنا ہندو، سکھ، مسلمان وی ایتھے رہندے سن۔ اوس توں بعد فیر گوریاں نے وی اپنا مسکن ایس جگہ نوں ای بنایا، ایس علاقے دے وچ وی اپنے اوہ مفادات جیہڑے نیں اوہ لیندے رہے۔ ایتھے ساڈے کول ایہہ سر تسیں دسو